تک اترے دے جا جیویں لنگر سونا پکے دے اللہ کرے میری گال سونی تے عمل چکرن اللہ کرے تواڈی میری قبر سونی ہوئے اے ہی وے عزت والے لوگ میں قربان تھی ونیا اللہ تو کو سلامت رکھے اے ایک گال نہیں میں ہزارہ سنا سکدا عزت والے بڑو اور عزت بھین دے حق کھامن نال نیوے ملنی عزت دھی دے حق پچامن نال نیوے ملنی عزت ہمسائے کو ذلیل کرن نال نیوے ملنی عزت تا ملنی ہے جڑے ویلے مصطفیٰ بھی راضی ہو سی خود خدا بھی راضی ہو سی سبحان اللہ سبحان اللہ او میں قربان تھی ونیا ایک بیا عزت علی دساواں چا اللہ اکبر کبیرہ میں قربان تھی ونیا آئے یمن وچوں مزدوری کر کے تے وطن ہا مدینہ جنہیں مدینے ونجنے آکھو سبحان اللہ ہون تا عمرے کھل گئن یار کوئی کوشش کرو آمین آکھو متن سونا دکھاوے چا مدینہ مدینہ کیا ہے او میں کو مولانا اللہ بخش کوثر یاد آگے رحمت اللہ علیہ کوئی 70 سال پہلے دے مشہور وائدان توڑی سوڑی جوانی ہوئے تے مدینے گئے تے کہیں پوچھا سنا آوے اللہ بخش کوثرہ مدینہ کی ہو جیاں ہاں انہاں اتھائیاں کیا چھڑیاں دی چھت ہے ایک دو ترائے چار میں نہ کوٹ میاں اسٹیج نہ کوٹ ہاتھ چلا چھڑیاں دی چھت ہے شتیر ہن کھجور دے چھڑیاں دی چھت ہے شتیر ہن کھجور دے دہ دی ہے دنیا جلوے حضور دے دہ دی ہے دنیا جلوے حضور اللہ سیاں جڑے ہاتھ چاہ کے پڑھتے بیٹھے نے قدرہ جلدی مدینہ دکھا تے جڑے ٹھڈا ٹھڈا بیٹے سن دے انہیں کو بھی دکھا چا چلو جرن تھی آسن وال پڑھسن ساڑے نال وہ چھڑیاں دی چھت ہے شتیر ہن کھجور دے چھڑیاں دی چھت ہے شتیر ہن کھجور دے دہتی ہے دنیا چلوے حضور دے دہتی ہے دنیا چلوے حضور دے تٹیاں دا بستر سرانا کبال دا پتھراں تے ڈیرا مئی آمنا دے لال دا پتھراں تے ڈیرا کیمرامین تو دیر نہ لائیں ذرا سارے کو کیچ کر چیک کر کیڑا ہے تے نبی دا نوکر کیڑا ہے جی میں حاصل پور کیڑا بننا چاہنے تے مدینے کیڑا بننا چاہتے ہیں میں کیا دا پیاں تٹیاں دا بستر سرانا کبال دا تٹیاں دا بستر سرانا کبال دا پتھراں تے ڈیرا مئی آمنا دے لال دا پتھراں تے ڈیرا مئی آمنا دے لال دا آندے جو لوگ دیکھن ہن دور دور دے دہتی ہے دنیا چلوے حضور دے دہتی ہے دنیا چلوے حضور دے اللہ تواڈی حیاتی کرے دل شاد اے صاحب عزت دیکھو وطن مدینہ ہے مزدوری یمن کریں دے مدینے تو یمن 800 میلے کا گزائیں 8 مہینے بعد گھر آئے دل ویچا دے رن دو نمی ویندہ بالیں دو نمی ویندہ پہلے آمنہ دے لال دا دیدار کرے نا کیا بات ہے سبحان اللہ آیا جو ہے مندری پاتی ودے سونے دی تے پتہ ہی نہ ہاسی کے شریعت محمدی وچ مرد واسطے سونا پاون حرام ہے ایویں جو آئے جی مہربانی میرا بچہ سیرے پاؤ اے ایویں جو آئے میرے نبی کو ہاتھ ملائے سی نبی فرمے دن و جوانا اے کیڑی شاید مندری پاتی ودائیں آدھے سہیں سونے دی نبی چہرہ پھیرے کہ رحمت للعالمین پتھر کھا کے دعائیں دیں دے میرے نال گال